پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ 3 متنازع زرعی قوانین کو منسوخ کرنے دا نریندر مودی دا حالیہ اعلان بھارتی زمینداراں دی جیت قرار دتا جا رہا ہے۔ بھارت وچ بڑے پیمانے دے اتے زمینداراں دے احتجاج اور یکجہتی سن مودی کو اپنی زبردستی نافذ کردہ نام نہاد زرعی اصلاحات دے اتے جنو ٹیکنے پے۔ بھارتی زمیندار پچھلا 1 سال تھیں بہت حوصلے اور عزم دے نال کسان دشمن اقدامات دے خلاف مزاحمت کردے رہے ہیں۔ بھارتی دارالحکومت نئی دہلی دے بارڈر تھی علاوہ پنجاب، ہریانہ اور اتر پردیش وچ ہزاراں کساناں دے احتجاج سن مودی کو اپنے فیصلے دے اتے نظر ثانی کرنے دے اتے مجبور کیتا۔ ستمبر 2020 وچ RSS دی حمایت یافتہ BJP حکومت کے ذریعے منظور کیتے گئے 3 زرعی قوانین دا مقصد زمینداراں دی زرعی زمیناں کو ہندوتوا دے منسلک بڑے سرمایہ کاراں دے حوالے کرنا سا اور ان دے رحم کرم دے اتے چھوڑ دیتا سا۔ ماہرین دا آخنا ہے کہ 3 متنازع زرعی قوانین دی واپسی دا تعلق BJP دی سوچ وچ تبدیلی دا کساناں دے ہمدردی دی بنیاد دے اتے نہیں ہے بلکہ آئندہ انتخابات وچ ناکامی دے خوف تھی ہے۔ بھارتی حزب اختلاف کانگریس سن زمینداراں کو اپنے پرامن احتجاج دے ذریعے BJP دے تکبر کو شکست دینے دے اتے مجھ زیادہ سفتے آیا ہے۔ پرینکا گاندھی دا اس سلسلے وچ آخنا سا کہ مودی دی نیت اور انہاں دے بدلے ہوئے رویے دے اتے بھروسہ کرنا بہت مشکل ہے اور مودی سن انتخابات وچ شکست دیکھ کے زرعی قوانین منسوخ کیتے ہیں۔ بھارتی میڈیا دے مطابق 6 فار جسٹس دے زیر اہتمام ریفرینڈم مہم دے دوران خالستان دے حق وچ ووٹ دیندے ہوئے برطانیہ دے شہراں وچ سکھاں دی لمبی قطاراں کو ویکھ کے BJP حکومت گھبراہٹ کا شکار ہوئی ہے اور خالستان ریفرینڈم سن مودی کو زرعی قوانین منسوخ کرنے دے اتے مجبور کیتا۔ بھارتیہ کسان یونین دے ترجمان راکیش سن ایک ٹویٹ وچ لکھیا کہ کسان اس دن تک انتظار کرسن جب پارلیمنٹ وچ زرعی قوانین کو منسوخ کر دتا جاسی اور تمام مسائل کو حل کیے بغیر احتجاج ختم کرنے اور زمینداراں دے گھراں کو واپس جانے دا سوال ہی پیدا نہیں ہوندا۔